بسم اللہ الرحمن الرحیم. دعا برائے امام زمانہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتع فیہا طویلا. یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد صلی علی محمد وآل محمد. بلند تر صلوات. صلوات دا پڑھنا بہت ثواب سارا کی کچھ ہی صلوات. اللہم صلی علی. سب تو پہلے دعا کرنا خلا کہ عالم تورا ٹرایا بانیاں دی صفے ماتم وچھائی ذاکرین نظام دا پڑھیا میں حقیر دی ایک رفٹی میرے کریم اللہ اپنی بارگاہ دے قبول تے منظور فرما. بیماران شفاء کاملہ عطا کر. بے اولادانو اولاد نرینہ عطا کر. مالک جڑے مقروض ہیں انہاں دے کر دے اسباب عطا کر. جڑے بے گناہ کہہ میرا کریم اللہ انہاں دے رہائی دے اسباب عطا کر. کریم اللہ جنہاں دا آستانہ کوئی نہیں مالک انہاں نو اپنا آستانہ عطا کر. کریم اللہ جنہاں میں حقیق دے کریم اللہ تمام دے شرعی مقاصد اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرما. کریم اللہ اساں سارا نو ذکر حسین نصیب فرما. کریم اللہ اساں سارا نو ذکر علی نصیب فرما. کریم اللہ اساں سارا نو ذکر محمد و آل محمد نصیب فرما. صلوات بر محمد و آل محمد. نعرہ تکبیر. نعرہ تکبیر. اللہ. نعرہ رسالت. نعرہ رسالت. نعرہ حیدری. نعرہ حیدری. حیدری. نعرہ صلوات. اللہم. زیادہ دیر نہیں رات دا وقت ہے. کافی ملبدہ خانہ پڑھنے مہمان ذاکر بھی آنے نہ چاہتے جو انہوں کو انتظار کراں. صلوات بر محمد و آل محمد. ولائے علی دی مکمل کہانی نبی نے لکھی تے خدا نے لکھائی ہے. تو جو کہنے شاہ جی ولائے علی دی مکمل کہانی نبی نے لکھی تے خدا نے لکھائی ہے. عامر شاہ جی ولائے علی دی مکمل کہانی نبی نے لکھی تے خدا نے لکھائیے. پلانا دا ممبر تے خون دی زمین تے صحابہ کو صد کے حقیقت دسائیے. ولائے علی دی مکمل کہانی نبی نے لکھی تے خدا نے لکھائیے. پلانا دا ممبر تے خون دی زمین تے صحابہ کو صد کے حقیقت دسائیے. کیڑی ولائے علی دی مکمل کہانی نبی نے لکھی تے خدا نے لکھائیے. پلانا دا ممبر تے خون دی زمین تے صحابہ کو صد کے حقیقت دسائیے. جن دی 63 سالہ رسالت دی محنت خدا نے اسے گل تے آن آزمائیے. نبی جڑا منکر ولائے علی سمجھ دے دودھ چ نری بے حیائیے. صلوات بر محمد و آل محمد. عزت جو بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی. کوئی خطبہ نہیں بس یہ کچھ پڑھنے. شہن شاہ علی اکبر دے پاک بابے دی پاک شہادت تو بعد جڑا علی دیاں دھیاں ماتمیوں کڑیاں پا کے شام ٹر گئیاں نا دھیاں لیو اسے کربلا دی نگری چ کتاب دا نام ہے توضیح العزا. کتاب لکھ دے اسے کربلا دی نگری چ
ایک نصرانی عورت دا گزر ہے جڑا عورت گزرن لگی ہے نا بابا جڑی یہ عورت آنا عطر فروشا عطر دی خرید و فروخت کر دیا جڑا اے عورت کربلا چو گزرن لگی تے اس نو عجیب نے خوشبو محسوس ہوئی اپنے آپ نو آدھیے میں بھی بہت بڑی عطر دی خرید و فروخت کر دیا میرے کو بڑیاں بڑیاں خوشبوئیں آئیں لیکن ایک کوئی عجیب جہی خوشبوئے جڑی میں نہیں ویکھی ماتمیوں یہ دیکھا پتہ تک کراں یہ خوشبو آندھی کتھے پئیے بس دھیاں آلو ٹر پئیے اے نصرانی عورت انج کچھ قدم ٹریے تے رستے دے وچ ماتمیوں کافی خون نظر آئے جڑا خون ڈٹھے نا تے اپنے آپ نو آدھی شاید اتھے کوئی قافلہ رکوئے تے اس قافلے جانور ذبح کیتے شاید او خون ہوئے بس ماتمیوں ایک گل کر کے نا وقت نصرانی عورت ٹر پئی کچھ قدم ٹری ذکر دی قسمیں ٹردا بس اس نو بابا جی لاشاں نظر آئیاں لاشاں دیکھ کے حیران ہوئی پریشان ہوئی جوانی میں لاشاں دے کولو ٹردا بابا جی آ کے نا ایک ایک لاش دو دیکھنا شروع کیتا ذکر دی قسمیں ماتمی ان لاشاں دے وچ ایک 6 مہینہ دے لال دی لاش ڈٹھیس تڑپ گئیے رو کے آدھی شہزادہ میں دعا منگ دیاں شاللہ تین تو پہلے تیری ماں مر گئی ہوئے ماں حسین دی راضیوں نے شہزادہ میں دعا منگ دیاں شاللہ تین تو پہلے تیری ماں مر گئی ہوئے واتا دے شہزادہ اللہ جانے تینوں این حال چ دیکھ کے اللہ جانے تیریاں بھینی کیویں برداشت کیتا ہو سی بس بابا جی یہ گلاں پہ کریں دیے یا اچانک اسے نصرانی عورت دی بابا جی کھور لاش تے نگاہ گئیے کیا رٹھے اس لاش تے بابا جی کوئی پکھین جڑے سایہ کی تھی کھڑوتے ہیں جڑے اے منظر رٹھے نا تے اپنے آپ نو آدھی اے بھی کوئی اللہ دا پیارا ہے اے بھی کوئی اللہ دا ولی ہے ایک سلیمان پیغمبر ہا جس تے پکھی سایہ کریں دیں لیکن سلیمان پیغمبر زندہ ہا تے سایہ کر دیں اے بھی کوئی اللہ دا نیک شخص ہے اللہ دا کو ولی ہے جن دے مرن دے بعد بھی جن دے اتے پکھی سایہ کیتی کھڑن بس ماتمیو اللہ گواہے دھیاں لیو سنبھلی کچھ نہیں جڑے منظر ڈٹھے ٹرداؤ کھڑیے شہنشاہ اکبر دے پاک بابے دی لاش دے کولو رو رو کیا دے مری وڑا لا مینو اللہ دے ناؤ دے دزا تو کونے کیڑی جاؤ دوز دے اللہ دے ناؤ دے مینو دزا تیری کمر کیوں جھک گئی ہے ماتمی اللہ گواہ جڑیاں کہ مینو اے دزا تو کونے تے کیڑی جاؤ دوز دے دھیاں لیو ذکر دی قسمیں شہنشاہ علی اکبر دے پاک بابے دی لاش کھپ گئی لاش جو آواز آندے کہ دزاواں میں وسدا نال بھیراواں دے تے میڈا وطن حشیر مدینہ کہیں نجس محال دی نظر لگی میڈا لڑ گیا پاک سفینہ سیدہ دے میں کو دھوپ دے آن سمایا ہے تے بہو ظلام دے نال بے دینہ تائیوں کمار سیدھی ناؤ کر سکدا میری ٹر گئی شام سکینہ تائیوں کمار سیدھی ناؤ کر سکدا میری ٹر گئی شام سکینہ رو پیا بابا جی
تے بہو گزرے تے مقتول یادیاں کوئی نہیں جے دے مرن دے بعد ترائنی پورے رات بعد زخماں چوں ہوئی نہیں